السلام علیکم میرے دوستو، آج اسپیشل تحصیل درابن دے ویڈیو بسم اللہ الرحمن الرحیم میرے دوستو، اج دوجا سلسلہ چالو ہے تا اندیار شروع کیتا سے شادی تلئی کول تے انشاءاللہ شاد تلئی کول آ کے بکی تے پروگرام سارا مک گئے ہن اج بکی دے کول شروع ہیں تے بکی کو لگو تے دیکھیں کہ تک ویندے تے بکی دا شہر الحمدللہ مکدا پائے تے بکی دے شہر کول اگو تے تو کو سارا نظارہ دکھینے لیکن روڈ اگو کیویں ہے، حالات کیویں انہوں دے لوگ دے مشکلات کتنی ہے تا اے تو کو نظارہ دکھا دوں۔ اے سے بے بکی کول گزر چکے ہیں تے ہن اگو اسی کوٹ موسیٰ تو میرے دوستو اے ہر پاسو پانی ہے، اے پانی دا نظام حکومتاں کرے، کوئی ڈیم بنایا ونجے تا این ڈیم ڈیرہ اسماعیل خان کو میرا دل آ دینا ڈیرہ اسماعیل خان کو 80-85 سال گزر چکے تے اتنی شہادت نہیں تھی جو ڈیرہ اسماعیل خان دے میں ہر شے تحصیل ناظم MNA MPA گورنر تے وزیر اعلیٰ اس سے صوبے دا ہے اور تقریباً انہاں تحصیلاں دے بندے ٹھیک تھی گیا ٹھیک ہے گورنر ضلع ڈیرہ اسماعیل خان دا اسی لیکن این ٹائم اوندا آبائی علاقہ لازمی 14واں مسزائیں اے سارا علاقہ ہوندا ہو سی تا او کو حق بن دے جو اتنا ڈیم بنایا ونجے علاقے دا اے جیرے ٹائم سیلاب پاندے اے دے گنو ہن کوٹ موسے دے نزدیک ہر پاسو پانی ہے تا رستے بھی خراب تھیندے پل ہی کونی اے کوٹ موسے دے وچ گزر دے پائیں کوٹ موسے دا شہر ہے میرے دوستو تا اے تحصیل درابن ہے ضلع ڈیرہ اسماعیل خان ہے تے خیبر پختونخوا دا علاقہ ہے تا این ٹائم روانہ ہے اساں انشاءاللہ ساری نیت ہے تک لیکن درابن تک آج پہنچتے ہیں یا نہیں پہنچتے اے تو کو نہیں اگدے لیکن انشاءاللہ تو کو درابن تک پروگرام سارا اندہ دکھے سن جو بھئی علاقہ کتنا محرومیاں دے کتا مایوس ہیں لوگ چھائے پائن کہیں قسم دی رونق پونک کونی رونق پونک ہوندی ہے روڈ نال رونق ہوندی ہے پانی نال رونق ہوندی ہے جتھا پانی ہے اتھا رونق ہے تا انشاءاللہ یہ تو کوئی پچھلا سال جرا گزرے تا اے بہو انہاں دا کاس سالی دا کو گزرے جو پانی آئے تا لگے گا پانی انہاں دے کول کہیں قسم دی گندم دی اے پیرا کاشت بہو کم تھئی ہے کہ تھیں ورلی ٹویا ٹبا ہائی تا تھئی ہے تو میرے دوستو اینٹے پہنچ گئے بکھی دے نال ایک کھاڈے جیری این علاقے کو گنڈھیندی ہے 14ویں ویندی ہے موسزائیں ویندی ہے درابن ویندی ہے کلاچی ویندی ہے تے اے بہوں وڈی انہاں دی کنیکٹ پل ہے تے این جاتے پل ورلڈ بینک دا میں کوئی نہ تھیں بند ہے سے جو ورلڈ بینک دا اتنا ٹھیکہ تھی آئی تے ورلڈ بینک دی سیاسی گرمی دے وچ اے سارا کام رہ گئے تو میرے دوستو اے لوگ اتنے زیادہ پریشان ہوندے ان تارے سامنے اے لوگ گزر دے پائیں تے تساں انہاں دے گزرن دے اور انہاں دے ٹپن دا طریقہ دسو جو کیویں اج تا چلو اج 10 ڈی 12 ڈی تھی گن بارش گزر گئی ہے کتنے لوگ پھس پیندے ہوسن تے جیرے ٹائم تا پانی آندا اسی او لوگ کیویں گزریندے ہوسن تا اے تو کو سامنے نظر آندے پہ موٹر سائیکلاں دے نال بچے زنانا سارے لوگ پریشان ہیں تارے سامنے نظر آندا پہ رستہ اتنا کونی جو اے گزر کے ٹپ ونجن اے نکا چلے میہ آندے کیویں کریندے وے این جاتے کیویں ٹپ دے وے ہاں نیویں ٹپ دے راندے میہ جلے آوے کیویں کریندے راندے وے ہاں پانی دے بھی ٹپ دے وے میرے دوستو این جاتے ضرورت ہے خاص کر پل دی تے میں امید کرینا سردار ہمایوں خان سردار احسان خان سردار فتح اللہ خان اللہ تو کو ہمیشہ واسطے کامیاب کرے تے 1997 والی یادداشت ہے تساں دیتی ہے اللہ پاک تو کو خوش رکھے تساں علاقے تو کو بہت زیادہ پرموٹ کیتے دیکھ سکتے ہونے بندے کھڑ گئے گزر نہیں سکتے پانی ہے چکڑ ہے
تو میں دیکھ پرلے پاس اٹھے پیا میرے کو پتے دیکھ کے کتنی تکلیف نال ایک بندہ گزردا پائے تو اجن کچھ خشک تھیا پائے تو جیلے این دے بعد گزر کے ویسن وقت کیا حالات ہو سن تو مہربانی کیتی ونجے بندہ شروع تھی نا چھوٹی لڑی کو تو این ٹائم چھوٹی لڑی ہے سردار ہمایوں خان صاحب مہربانی کر اپنے علاقہ تے کو یاد کریں دے تے اون دے بعد احسان خان تو اے سارا علاقہ تو کو انشاءاللہ علاقے دا وزٹ کروینا اے کیری کیری جائے بات انشاءاللہ ایک کوٹ موسے دے نال کھڑے تیا بور تو اے شیخ یعقوب انہاں ساتھیاں دسے دیتیس اللہ پاک اندے درجے بلند کرے اللہ اندی خیرات منظور کرے جو علاقے دی تا سردار احسان خان اے بجلی دے کھمبے کھڑے نہیں تھے سردار ہمایوں خان سردار فتح اللہ خان سردار وزیر اعلیٰ خیبر پختونخوا دا علی امین خان تا این ٹائم تو کو بڑی تحصیلاں اور ضلع تو کو بگڑے ملن تا اے وابڈا وڈی بگڑی کمپنی ہے تا اے دیکھ سکتے وے کھمبے کھڑن کتیں تاراں ہیں تے کتیں کونی امید کریں ہیں جو وزیر اعلیٰ علی امین خان سردار صاحب تے سردار فتح اللہ خان دے انہاں دے برادری انہاں دی دوستی قریبی ہے تے اون دے بعد انہاں دا بہت زیادہ آپس وچ کلوزنگ ہے تا اے علاقے دی کلوزنگ بھی انہاں دی زیادہ ہے جو او میاں خیل ہیں اے گنڈا پور ہیں وچالج بابڑ پنتا ہے تا انہاں دے سارے تعلقات ہیں سردار علی امین خان وزیر اعلیٰ صاحب علاقے دے بارے بہت کچھ کر ونجے تا انشاءاللہ علاقہ بہوں اگو تے لگا ویسی تا اے تو کو اساں نظارہ دکھیں دے پائیں این بجلی دے بارے سردار فتح اللہ خان بہت بڑا ایکشن کیتے اور اسمبلی دے وچ کارڈ گچی دے پا کے مکمل بائیکاٹ کیتےس اور این وابڈا دے بارے خلاف الوائس تا پوری اسمبلی دے وچ این بجلی دے بارے آواز اٹھائے تے انشاءاللہ سردار ہمایوں خان کول امید کریں ہیں جو علاقے دی ترقی دے واسطے لمحہ بلمحہ تیار ہو سی اے دیکھ سکتے وے پیپل پارٹی تے تحریک انصاف دے جھنڈے تا این ٹائم تساں دیکھ سکتے وے ضلع ڈیرہ اسماعیل خان کو بہت بڑی شہادت ہے ہکی تحصیل ناظم کو لا کے ایم این اے ایم پی اے پیپل پارٹی دا اون دے بعد صدر بھی پیپل پارٹی دا تا جیرا تحریک انصاف دا ہے علی امین خان تا او اس علاقے دا سردار ہے تا اے بڑا برکتاں والا شہر ہے 14ویں دا شہر ہے اندے وچ کھجوراں ہیں اتاں باغ ہیں اتاں گنگ آندی ہے تا اے علاقہ بہت اچھا علاقہ ہے بڑے اچھے نیک لوگ رہندے ہیں اللہ پاک انہاں دے مشکلات حل کرے تا جیرے سارے اے سیاسی جیتی پن اللہ پاک انہاں دے درجے بلند کرے اور اللہ پاک انہاں کو دن دگنا رات چگنی عطا فرماوے تا علاقہ انہاں واسطے اکھی پاڑ کے دیتے بے سارے انشاءاللہ علاقے دے بھی سہولیات تھئی ویسی کیوں تھئی ویسی جو خود بھی اے جگیردار ہیں این علاقے دے سردار ہمایوں خان اتاؤں دا جگیردار سردار فتح اللہ خان این علاقے دا جگیردار سردار حسان خان این علاقے دا جگیردار سردار علی امین خان بھی اس علاقے دا جگیردار ہے تا اے اتاں اے 14ویں دے وچ تو کو سارا پانی آندے جا ڈیم تھی ویندے ہن 14ویں دے شہر دے نال پانی ہے تا اے گنگ آندی ہے اے علاقہ اتنا ایک ڈیم بنیا ونیا تا علاقہ سارا علاقہ خوشحال ہو گیا ترقی یافتہ لوگ ہونا اتنا الحمدللہ پڑھے لکھے لوگ ہیں تا پڑھے لکھے واسطے فصل ہونا ضروری ہے اتنا سوا پراسوں اور ببلی دے کشے کونی چھوٹا جہاں ٹکڑا ہے جرا گنگ دا ہے اندے کول باغ لوگ فائدہ اٹھیندے چند لوگ ہیں جرے باغ واسطے فائدہ اٹھیندے باقی لوگ شودے محروم ہیں تا این علاقے دے وچ بہت وڈا علاقہ تے نزدیک ڈیم بنیا ونیا کتنا سیلاب دا پانی آندے تا پورا علاقہ کول فائدہ اٹھاویا
ਤਾਂ ਇਹ ਕੌਣ ਫਾਇਦਾ ਕੰਮ ਕਰੇ ਸੀ ਤਾਂ ਇਹ حکومتਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਇਹ ਟਾਈਮ حکومت ضلع ڈیرہ اسماعیل خان جیری اے 2026 دی ہے تا اے برکتاں والی حکومت ہے جو اللہ پاک انہاں کو ترقی دے وے سردار عطا اللہ خان سردار عیسیٰ خان اے اللہ پاک انہاں دے قبراں دے وچ جنت دے باغ کر دے وے انہاں دے اللہ پاک جنت فردوس عطا فرماوے انہاں دے درجے بلند کرے سردار ثناء اللہ خان میاں خیل دے اللہ پاک درجے بلند کرے اوندا پتر سردار حسن خان انہاں تہاڈے تے اعتماد کیتے پہلے تو کو تحصیل ناظم بنائے نے اون دے بعد تساں او سیٹ چھوڑیے تو کو سیٹ دستی والا MNA دی دیتی MP دی دیتی نے تا وات وی تہاڈے نال دیکھو سے بے علاقے دے موٹر سائیکل ٹریکٹر دھوئیں مرندے ودے نے رکشا ودے تے دھواں مرندا ودے صرف روڈ نہ ہون دی وجہ کول تا سردار احسان خان انہاں تہاڈے تے بہوں بڑا اعتماد کیتے الحمدللہ بے نوجوان ہے سارے علاقے دا کام کرے سی تا اے علاقہ بہوں محرومیاں چھے لیکن تساں انشاءاللہ کوشش کرو تا علاقہ رات جیویں دن دگنا رات چگنی تھی ویسی تا اللہ پاک تہاڈے خاندان کو اور تہاڈے پورے فیملی کو اللہ پاک میں ہمیشہ کامیاب کرے جیویں 1997 دے کامیاب ہوئے آج الحمدللہ تساں 5 بندے بلکہ تساں اپنے ایک ہی پارٹی دے وے تحصیل پرووا بھی تہاڈا تحصیل درابن بھی تہاڈی تحصیل کلاچی بھی تہاڈی ضلع ڈیرہ اسماعیل خان بھی تہاڈا تے انشاءاللہ وزیر اعلیٰ تو اتھاؤں دا تے انشاءاللہ تساں کوشش کرو اور پیپل پارٹی دا صدر بھی تہاڈا سب کچھ ہوندے صدر دے علاقے دے بارے دیکھو علاقہ شدہ محروم ہے یہ محرومیاں ختم علاقے دے MPA MNA وزیر اعلیٰ ختم کریں دیں تا انشاءاللہ جیرے ٹائم اتنا ڈیم بن گیا اتنا روڈ بن گئے اتنا ہسپتالاں آ گیا اتنا علاج تھی گئے اے لوگ جیرے منجاں دے مردے پین تو میں اونڈیار ویڈیو بنائیے مریم نواز اتنا 350 گڈی تقسیم کریں دی پئی ہے تو لاہور کو ترقی کریں دے پین تا این واسطے شریف خاندان ہمیشہ واسطے لاہور انہاں دا دل بن چکے تے تساں این ضلع ڈیرہ اسماعیل خان دے جگر اور دل بن ونجو این تحصیل کو محرومیاں ختم کیتا ونجن اتنا ہر قسم دی سہولیات ہسپتال سکول کالج عام کیتے ونجن ڈیم بنے ماشاءاللہ اللہ پاک جیرے شخت روڈ بنوائے یا اللہ جیندے تا اوندے اللہ پاک دن دگنی رات چگنی کو ترقی عطا فرما فوت تھی گئے اوندے والکین کو اوکو جنت فردوس عطا فرما جو دل آ گئے جو بے ہون کہیں این تے روڈ تے آ گئے دل دے رہے نا دھڑکن بھی بند تھی گئے تے ہون ایویں روڈ دیکھا مسائن شریف تو ویندا پے تا کوئی شہالم آندے شہالم دا وزٹ بھی تو کو کروینے مسائن شریف دا کروینے تے ایویں روڈ 14ویں کول جیلے تحصیل پروے تک پنجنا ماشاءاللہ دل بھی ٹھر ویسی انہاں لوکاں دا رستہ نزدیک تھی ویسی انو اے ویندن سفر کریندن درابن ویندن درابن کول پھر کے موسسائیں کول پھر کے جے تک موسسائیں تک ویسن انہاں پروے پہنچ ویسن جیلے درابن تک پہنچن تا ضلع ڈیرہ اسماعیل خان پہنچ ویسن انہوں مین روڈ تے پہنچ ویسن تا یہ بہت سارے وچ جڑے پلاں کونی ورلڈ بینک دے پلاں چھوڑ گئی ہے وچ بور تھائیں رہ گئے علاقے دے ترقیاں دے واسطے تساں مہربانی کرو انشاءاللہ عوام تہاڈے نال ہے آئے 5 سال بھی تہاڈے ہوسن انشاءاللہ اے 5 سال تا ہن تہاڈے اگو تہاڈے دیکھ گنو جو تساں جیویں نواز شریف ہونی کام کریں دیں تو تساں ڈبل کام کرو تو انشاءاللہ وات اگو مل دے